السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي ربی اعوذ بک من همزات الشیاطین ربی اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 17ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الانبیاء پارے اور سورت دا 5واں رکوع ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے پچھلے خطبہ جمعہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا کچھ تذکرہ ہویا سی کہ سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ رب العالمین دی توحید اپنے والد دے سامنے پیش کی تھی اور قوم دے سامنے اللہ رب العالمین دی وحدانیت کا تذکرہ فرمایا ایسے حالات دے اندر کہ جس ویلے روئے زمین دے اتے بے شمار بت درخت اور انسان جنہ دی پوجا کیتی جا رہی سی سیدنا ابراہیم علیہ السلام دے دور دے اندر انسان درخت اگے چک دے انسان اگے چک دے اور انسان آسمان دے چند تارے سورج انہاں نوں وی رب سمجھی بیٹھے سن اور اس وقت دا حکمران ظالم نمرود وہ بھی اپنے آپ نو رب ہون دا دعویٰ کردا سی کہ میں بھی رب ہاں اللہ رب العالمین نے ایسے حالات دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو کامیاب فرمایا
باپ نو تبلیغ کیتی ہے نہیں منے، قوم دے سامنے تبلیغ کیتی ہے قوم نے بھی نہیں منیا، بڑے بڑے طریقے نال رب دے خلیل نے قوم نو سمجھان دی کوشش فرمائی۔ حضرت ابراہیم علیہ السلام ایک رات کرو نکلے نے کہ میں اپنی قوم نو اج کوئی وعظ و نصیحت کراں، اور ایک طریقہ اختیار کیتا ہے۔ قوم چونکہ آسمان دے سورج دی پوجا کر دی، چند دی پوجا کر دی، ستاریاں دی پوجا کر دی تھی، اللہ دے خلیل رات نو نکلے نے تے قوم دے لوگاں نو مخاطب کیتا ہے کہ میری بات سنو ذرا۔ اللہ نے سورہ انعام دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے کہ رب العالمین نے فرمایا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ، حضرت ابراہیم علیہ السلام نے دیکھا کہ رات ہو گئی، فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلَ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي۔ اللہ دے خلیل نے قوم نو سمجھان واسطے کہنے لگے آ تارا نکلیا بڑا ہی بہترین، اے میرا رب ہے۔ قوم دے لوگ بڑے خوش ہو گئے کہ آج بدل چلیا آزر دا بیٹا، آج ساڈے نظریات نو من جائے گا۔ جس ویلے چن طلوع ہویا تارے مدم پہ گئے، تاریاں دی روشنی ختم ہو گئی، چند دی روشنی غالب آ گئی، تے اللہ دے خلیل نے قوم نو جواب کی دیتا ہے، فرمان لگے فلما افلا قال لا احب الافلین، میری قوم اے تے چھپ گئے، انہاں دی روشنی مدم پہ گئی ہے، اے چن دے ہوندیاں اے تارے نظر نہیں آ رہے، تے رب دا خلیل کہنے لگا جدا وجود ختم ہو جائے، جیڑا مدم پہ جائے، جدی روشنی تے دوسری روشنی غالب آ جائے، فرمان لگے او بھی رب نہیں ہو سکتا، تارے رب نہیں ہو سکتے۔ تے چند نو دیکھیا نا تے اللہ فرماتے نے فلما رأى القمر بازغا قال هذا ربی، دیکھیا کہ چند چر پیا بڑی بہترین روشنی، 14ویں رات دا چند چمکن والا، تے رب دا خلیل قوم نو کہن لگا آ ان تاریاں تے غالب آ گیا، لہذا اے بھی رب، اے رب ہو سکتا ہے۔ اللہ دے خلیل نے قوم نو سمجھایا ہے، توجہ دلا رہے نے، دن چڑھ گیا، چند ڈب گیا، سورج طلوع ہو گیا، تے رب قرآن دی اندر انہاں دی تبلیغ دا تذکرہ فرما رہے نے، فرمایا فلما افلا قال لئن لم یہدنی ربی لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ، فرمان لگے مینوں میرے رب نے ہدایت دے دیتی ہے، اگر رب والوں ہدایت نہ ملدی تے میں بھی گمراہ ہو جاندا، سیدھے رستے تو بھٹک جاندا۔ اے بھی چند بھی رب نہیں ہو سکتا، اے ڈوب گیا ہے، اے دا وجود نظر آیا سی لیکن اے اوجل ہو گیا ہے، تے سورج دیکھیا ہے، فرمان لگے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر، کہنے لگے سورج دی روشنی تاریاں تو زیادہ، سورج دی روشنی چند تو زیادہ، اے دی روشنی ساریاں دی روشنی تے غالب آ گئی ہے، اے ساریاں تو وڈا رب ہے۔ پہلے دو نظریات دی نفی کر دیتی ہے، تے فرمان لگے اے چند تے بھی غالب، اے تاریاں تے بھی غالب، اے رب ہوئے گا۔ جدو شام ہوئی سورج بھی غروب ہو گیا، اللہ فرماتے نے رب دے خلیل نے اعلان کیتا ہے، فرمان لگے فلما افلت،
سورج غروب ہو گیا، فرماتے نے قال یا قوم انی بریء مما تشرکون، اے سارے شرک والے عقیدے، چند دی پوجا شرک، سورج دی پوجا شرک، ستاریاں دی پوجا شرک، اے سارے چھپ گئے، انہاں دا وجود ختم ہو گیا۔ جیڑی چیز ظاہر ہو کے ڈوب جائے، ختم ہو جائے، او دے اندر رب ہون دا کوئی نظریہ نہیں۔ رب تے اوے جیڑا میرا ہمیشہ تو ہے تے ہمیشہ ہی رہے گا، جدے اتے کدے بھی فنا نہیں، جن نے ہمیشہ رہنا ہے۔ تے رب دے قرآن نے تذکرہ فرمایا، اللہ دے خلیل نے جواب کی دیتا ہے، فرماتے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا، کہنے لگے دنیا جہان دے لوگوں، میں تے اس رب نو رب مننا جن نے آسمان بنایا، جن نے زمینہ بنایا، جس رب نے چند تے سورج نو پیدا کیتا، میرا تے او رب جے۔ چنگا پکا اعلان کیتا، مضبوط ہو گئے۔ تے رب دے خلیل نے جدو اعلان کیتا، قوم پہلے ہی مخالف کہنے لگے، تے پھر اسے راہ تے چل گیا۔ اللہ دے خلیل نے دیکھیا اس موقع دی تلاش دے اندر ایک دن ایک بات کہی سی، فرمان لگے آج نبوتاں دی تسی عبادت کر دے ہو، تاللہ لاکیدن صنامکم، مینو ربی کبریا دی قسم ہے، اللہ نے اگر مینو موقع دیتا تے میں تواڈے نہ سارے بتاں نو توڑ کے رکھاں گا۔ اے جڑا اعلان کیتا سی، رب نے موقع عطا فرما دیتا۔ ایک قوم بڑے میلیاں دی شوقین سی، بادشاہ بھی اس قسم دے کماں تے بڑا راضی سی۔ کس واسطے؟ اے بادشاہ دا طریقہ، بہت بڑا میلہ منعقد ہوندا، تخت رکھیا جاندا، اور دے اُتے آ کے بیٹھ جاندا، ساری قوم جن بھی آندے اے دے سامنے سجدہ ریز ہوندے، اینو اپنا رب تسلیم کر دے کہ تو ساڈا رب ہے۔ اللہ دے خلیل دے کول بھی قوم دے لوگ آئے، کہنے لگے ابراہیم آتے سینا ساڈے میلے دے اندر شرکت کرو، ویکھو اسی کرنے کیا۔ اللہ دے خلیل نے انج آسمان دی طرف دیکھے ہے، اللہ فرماتے نے فنظر نظرۃ فی النجوم، رات دیاں کڑیاں نے اللہ دے خلیل نے آسمان وال ویکھیا تے فرمان لگے انی سقیم، قوم دے لوگوں میں بیمار ہاں۔ مطلب کی سی اے جڑا شرک دا کیتا ہے میں اے دے تو بیمار، یا بعد نے لکھیا حقیقت رب دے خلیل بیمار سن۔ بعض نے بیان کیتا ہے کہ اللہ دے خلیل نے اے نظریہ رکھ کے فرمایا سی انی سقیم، کہ میں بیمار ہاں، اے جڑے کام تسی کر دیو میں نہیں کر سکدا۔ اللہ دے خلیل نے ادو والوں بھی انکار کر دیتا، قوم چلی گئی، بستی خالی ہو گئی۔ اللہ دے خلیل نے موقع دیکھے ہے، کروں چلے نے۔ اللہ دے خلیل نے موڈے پہ کہاڑا رکھ لیا، اوہی جڑی بات کہی سی نا تاللہ لاکیدن صنامکم، کوئی خوف نہیں دل دے اندر، کوئی گھبراہٹ نہیں دل دے اندر، جدے دل دے اندر رب دی توحید ہوے او کسے کولو ڈریا نہیں کردا، نہ کسے پتھر کولو ڈردا ہے، نہ کسے انسان کولو ڈردا ہے۔ جدے دل دے اندر صرف رب دا خوف ہوے، ساری کائنات دے خوف نکل جایا کردے نے۔ تے رب دے خلیل چلے نے کرو، اج نیت کر لئیے کہ جنہاں نو اے رب سمجھ دے نے میں انہاں سارے انداز دنیا تو صفایا کر دینے، اور قوم دے سامنے اج رب دی توحید دا نکارہ بجا دینا ہے۔ اللہ دے خلیل آئے، آ کے بت خانہ کھولے ہے، دروازہ کھول کے اندر داخل ہو گئے تے دیکھیا کیے اللہ دے قرآن نے دا تذکرہ فرمایا،
رب دے خلیل بت خانے دے اندر داخل ہو گئے، دیکھیا انہاں دے سامنے بڑیاں بڑیاں چیزاں پئیاں، بڑے بڑے کھانے رکھے نے، تبرک واسطے رکھ کے گئے۔ انی قوم، پولی قوم، جاہل قوم کدی پتھرا بھی کھانا کھادا ہے، کدی پتھرا بھی کلام کیتی ہے، کدی پتھر بھی انساناں دے حاجت روا ہو سکتے نے۔ اللہ دے خلیل نے جس ویلے منظر دیکھے ہے کہ قوم نے انہاں دے سامنے کھانے رکھے ہوئے نے، اس نظریے تے رکھ کے گئے نے کہ واپس آواں گے انہاں دے اندر برکت پہ جائے گی، تے رب دے خلیل نے دروازہ کھولیا تے قرآن اس بات کا تذکرہ فرما رہا ہے۔ رب دے خلیل نے جڑی بات آ کے کہی ہے، کہنے لگے اور تواڈے سامنے کھانے پینے کھاندے کیوں نہیں؟ اگوں جواب ہی کوئی نہیں آندا، تے رب دے خلیل نے کی کیتا ہے؟ اللہ فرماتے نے فجعلہم جزازا الا کبیرا لہم۔ اللہ دے خلیل ایک پاسے ٹر پے، مار دیا انہاں دے سارے رباں نو چورا چورا کر دیتا ہے، تے جڑا سب تو وڈا چیئرمین سی او دے موڈے تے کوارا رکھ کے رب دا خلیل چلا گیا۔ اے بھی بڑا ایک سمجھان دا انداز سی۔ رب دے خلیل نے فجعلہم جزازا الا کبیرا لہم، وڈے نو چھڑ دیتا، باقی سارے دے ٹکڑے ٹکڑے کر کے بڑی تسلی دے نال جا کے گھر آرام نال لیٹ گئے۔ ہن قرآن نے نقشہ کھچیا ہے کہ قوم آئی ہے، بڑے ذہن دے اندر نظریات لے کے آ رہے نے، کہنے لگے ہن تے کھانے دے اندر بڑی ہی برکتاں پہ جان گیاں۔ انہاں نو اے سی کہ ساڈے رباں نے ساڈے کھانے تے بڑی ہی برکتاں کر دینیاں نے۔ رب دا خلیل اپنے گھر دے اندر تے جدوں انہاں کے بت خانے دا دروازہ کھولیا تے دیکھیا اگے بتاں دی حالت ہی بڑی بری ہو گئی، تے کہنے لگے قالوا من فعل هذا بآلہتنا۔ ہجے بھی آندے نے انہاں ساڈے معبوداں نال کنے کچھ کر دیتا ہے، ٹکڑے ٹکڑے ہوئے پینے، تے پھر بھی آندے نے من فعل هذا بآلہتنا، اے ساڈے معبوداں نال کنے کیتا ہے۔ اگو ایک آدمی کہنے لگے سمینا فتى یذکرہم یقال لہ ابراہیم، ایک کوئی بندہ بستی دے اندر جدا نام ابراہیم ہے، او دے تو علاوہ کسے دا کم ہی کوئی نہیں، او ہی کر سکتا ہے، اور کسے دے اندر ہمت تے جرت نہیں کہ انہاں دے سامنے اے کام کرے۔ تے کہنے لگے سدو پھر۔ اللہ دے خلیل نو بلایا گیا، جناب ابراہیم علیہ السلام نو بلایا گیا، تے قوم کہنے لگی قالوا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم، ابراہیم اے تساں ساڈے بتاں نال ساڈے رباں نال کیتا ہے۔ قالوا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم تسا انہاں نال کم کیتا ہے۔ تے اللہ دے خلیل نے موقع جانیا سمجھان دا، فرمان لگے بل فعلہ کبیرہم ھذا، مینوں تے انج لگدا ہے وڈے نے انہاں نال کیتا ہے۔ آپس دے اندر لڑ پے ہون گے، نظر و نیاز تقسیم کرن تے وڈا سارے تے غالب آ گیا۔ ایک تے مطلب ہے تے دوجا اشارہ اپنے وال سی کہ تسی انہاں نو بڑے بڑے سمجھ دیو، بل فعلہ کبیرہم ھذا، جیڑا انہاں تو وڈا انہیں کر چھڈیا۔ مطلب کی سی کہ اے کسے کم جو کہ نہیں، میں جو کرنا سی کر دیتا ہے۔ تے قوم نے جدو سنیا نا اللہ دے خلیل دا جواب، کہ رب دے خلیل نے جواب کی دیتا ہے،
فرمان لگے بل فعلہ کبیرہم ھذا فسالوہم ان کانوا ینطقون. اللہ دے خلیل فرمان لگے انہاں نوں ہی پوچھ لو کنے کیتا، اگر جواب دیندے نے تے قوم کہن لگی فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون. کہن لگے اور تسی ظالم آپ ہی ہو. اساں حضرت ابراہیم علیہ السلام نو جو دیکھے ہے انہاں اگر ایک کام کیتا ہے تے جے بت کچھ کرن جو کہ ہوندے تے اگوں جوابی کاروائی کر جاندے. اللہ دے خلیل نے جدو اے بات کہی ہے تے قرآن نے تذکرہ کیتا ہے. اللہ دے خلیل فرمان لگے بل فعلہ کبیرہم ھذا، انہاں دے وڈے نے کیتا ہے، انہاں نو پوچھ لیا جائے. تے اگوں جواب کی دیندے نے کہن لگے لقد علمت ما ہؤلاء ینطقون. ابراہیم تینو چنگا پلا پتا ہے اے کدی بولے ہی نہیں، اے ہے ہی چپ شان ہے، انہاں کدے کلام نہیں کیتا. اللہ دے خلیل نو پھر موقع ملیا ہے تے فرمان لگے افل لکم ولما تعبدون من دون اللہ. اور تواڈے تے بڑا ہی افسوس ہے، تواڈی عقل تے ماتم کرن نوں دل کردا ہے کہ جڑا رب دیکھ بھی رہا ہے، جڑا رب سندا بھی ہے، جڑا رب جواب بھی دیندا ہے، جڑا ہمیشہ قائم ہے ہمیشہ قائم رہے گا، اس رب نو چھڈ کے انہاں دے پیچھے چل دے ہو جڑے دیکھ دے بھی نہیں، تواڈی بات سن دے بھی نہیں، تانوں جواب بھی نہیں دیندے، تواڈی ضروریات بھی پوری نہیں کردے. تے فرمایا افل لکم ولما تعبدون من دون اللہ. بڑا ہی افسوس ہے اس رب نو چھوڑ کے تسی انہاں دے سامنے جھک دے ہو. کیسا موقع ملا رب دے خلیل نو. تے جناب ابراہیم علیہ السلام جدو قوم نو جواب دیتا ہے کہ اے رب نو چھڈ کے تسی انہاں دی طرف آندے ہو تے پوچھ لو. اللہ دے خلیل نے قوم نو لاجواب کر دیتا ہے. ہن سارے بادشاہ بھی نال، رعایا بھی نال، وزیر مشیر بھی نال، ہن کی کر رہے نے؟ اللہ دے قرآن نے او دا تذکرہ کیتا ہے. رب العالمین دی ذات نے اپنے خلیل نو بری فرمایا، اس طرح نوازیا. تے قوم کی کہن لگے قالو حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین. اگر تسی کوئی کرنا ہے تے انج کرو ابراہیم نو ساڑی دیتا جائے. لو انہاں دے کول جواب آیا ہے، انہاں دا جواب دیکھو تے رب دے خلیل دا طریقہ دیکھو. کہن لگے کوئی حل نہیں اس بات دا، ہن اے دے کولو جان چھڑائیے. اے تے لے گیا ساڈے عقیدے نو سارے نو. حضرت ابراہیم علیہ السلام دی بات دا کسے کول جواب نہیں. کیوں؟ جڑی اللہ دی وحی آسمان تو نبی تے نازل ہوندی ہے، نبی دی بات دا وحی دا کوئی جواب دے ہی نہیں سکتا. سارے کٹھے ہو گئے، کہن لگے انصروا آلہتکم. ہن انج کریے انہاں مسکیناں دی مدد کریے. قرآن نے ویکھو کیسا نقطہ دسیا ہے کہ ایڈی بے وقوف قوم کہن لگے حرقوہ اینو سار دیتا جائے تے وانصروا آلہتکم انہاں اپنے معبوداں دی مدد کریے کہ انہاں دی مدد ان آپ کرن دین ہے. کیسے نظریات نے قوم دے اندر کیسی جہالت پائی جاتی ہے. اللہ دے خلیل چلے گئے تے مورخین مفسرین نے لکھیا سارے ہی بہ گئے کٹھے ہو گئے. کی کرنا ہے؟ بالن کٹھا کرو ابراہیم نو سار دیتا جائے. ہن بڑیاں بیبیاں بڑیاں اس مسئلے تیز ہوندیاں نے. انہاں نکما عقیدہ کئی بیبیاں دا اور کئیاں دا ایڈا پکا عقیدہ رب دے اوتے ہوندا ہے نا، اونوں کوئی کسے پاسے موڑ نہیں سکدا اس عقیدے نو. تے جدو بیبیاں دا عقیدہ پھسل جائے اس ویلے بڑیاں قوماں نو برباد کر کے رکھ دیندیاں نے.
لوگاں نظراں منیاں، بیبیاں نظراں منیاں، میرا اے کام ہو جائے تے میں اینے من بالن دیاں گی۔ قوم نے ٹیر لا دیتا ہے اور اگ بھی لا دیتی۔ مشرک ہوندا ہی بے وقوف دے، عقل مند تے ہوندا ہی نہیں نا، ہن اگ لا بیٹھے، کہن لگے ہن یہ وچ سٹے گا کون؟ یا تے پہلے اگ لان تو پہلے رکھ لیندے، ہن کہن لگے کون ہے؟ تے رب دے خلیل نو کہن لگے آپ ہی چلے جاؤ، کہن لگے مینوں کادی ضرورت ہے؟ اللہ دے قرآن نے نقشہ کھچیا کہ قوم نے منجریک بنائی، پنگوڑا جویں توپ ہوندی ہے نا اس طرح بنا کے ہلارا دے کے اللہ دے خلیل نو بن لیا۔ اللہ اس ویلے اس منظر نو رب دیکھ رہا سی یا خلیل دیکھ رہا سن یا رب دے فرشتے دیکھ رہا سن؟ اللہ دے خلیل نو منجنیک دے وچ بنے ہیں کہ انہوں ہلارا دے کے دوروں چھوڑ دیتا جائے۔ مورخین نے بیان کیتا اتنی اگ تیز سی کہ اتوں کوئی پرندہ گزر کے جا نہیں سی سکتا، اگر کوئی پرندہ اوپروں گزردا اور سڑ کے نیچے آ کے گر جاتا سی، اتنی اگ تیز۔ اللہ دے خلیل نو جس ویلے بنیا جا رہا ہے تے رب العالمین نے امتحان ایک اور پا دیتا ہے، فرشتیاں نو بھیج دیتا، پہاڑاں دا فرشتہ آ گیا، ابراہیم کو میری ضرورت ہوئے تے فرمان لگے حسبی اللہ و نعم الوکیل، اج مینوں کسے دی ضرورت نہیں، میرا اللہ ہی کافی ہے۔ آخر تے اللہ دے خلیل کل فرشتہ آیا، کہنے لگے چلو ضرورت نہیں، کوئی پیغام ہی دے دے جڑا تیرا پیغام میں رب نو جا کے دے دیا۔ تے فرمان لگے میں تے اس رب نو رب منے ہے جڑا میرے دل دیاں باتاں نو جاندا، مینوں پیغام کلن دی ضرورت نہیں، میرا تے او رب ہے میرا جڑیاں ضرورتاں نو دیکھ رہا ہے، میری حالت نو دیکھ رہا ہے۔ فرمان لگے پیچھے ہٹ جاؤ، مینوں کسے دی کوئی ضرورت نہیں۔ اور آخری جڑا کلمہ زبان دے وچوں کہیا جدوں اگ سٹے جا رہے نے تے کہن لگے حسبی اللہ و نعم الوکیل۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کلمہ بڑی عظمت والا کلمہ، ایمان والےو اینو یاد کر لو، مشکلاں دے ویلے پریشان نہیں ہونا، مشکل ویلے کسی اگے جا کے ہاتھ نہیں پھیلانا، مشکل ٹائم دے اندر کسے ہور اگے دکڑے نہیں پھولنے جا کے، بلکہ رب دے سامنے دعا کرنی ہے، پڑھنا حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ اللہ دے خلیل نو اے ہوئی کلمات پیارے لگے نے تے پڑھدے ہی جا رہے نے۔ اے کلمات دی برکت کی ہوئی ہے، ادھروں سٹن لگے نے تے رب دا خلیل کلمے پڑھ رہا ہے تے آسمان تو آواز ہوندی ہے قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ اللہ دی ذات نے فرمایا خبردار اگ ٹھنڈی ہو جا میرے خلیل دے اتے گرمی بھی محسوس نہ ہوئے۔ مفسرین نے بڑا نقطہ بیان کیتا ہے، اللہ نے کیا یا نارو کونی بردن ٹھنڈی بھی ہو جا، اگے فرمایا سلامن سلامتی والی ہو جا۔ مطلب کی اگر رب اگ نو سلامن دا لفظ نہ بول دے تے اینی ٹھنڈی ہو جاندی رب دے خلیل نو سردی لگنا شروع ہو جاندی۔ اللہ دی ذات نے اگ نو ٹھنڈیاں کر دیتا ہے، 40 دن تک رب دا خلیل اے دے اندر رہا ہے تے رب العالمین دیا مرضیاں ویکھو، اللہ اگ نو اتوں اٹھا بھی سکتے سن لیکن قوم دے سامنے رکھے ہے۔ 40 دن تو بعد اگ بجھ گئی ہے، قوم آئی ہے، ہن تے ابراہیم دی ہڈی بھی نظر نہیں آئے گی، صحیح بخاری دے اندر موجود ہے۔ رب العالمین دی رحمت دیکھو، اللہ اپنے بندیاں دی مدد کر دینے، جڑا رب تے بھروسہ کرے رب او دی مدد کردا ہے۔ تے رب دا خلیل اگ دے وچوں نکل رہے نے،
اپنی پیشانی تو پسینہ صاف کرتے ہوئے نکل رہا نے، لباس بھی موجود، جسم بھی اوہو، کوئی جسم دے کسے حصے تے رب نے تکلیف نہیں آن دیتی، انج بچایا۔ جدوں باہر نکلے نا تے جتے دوجے تماشائی سن اوتھے اپنا سکا باپ بھی نظر آ گیا، اپنے ابا جی ول ہوئے نے تے باپ کہنے لگا نعم الرب ربو کا یا ابراہیم، ابراہیم تیرا رب ہے بڑا چنگا۔ تے کہنے لگے ابا جی پھر ہونی میرے رب نو مان لو، کلمہ توحید کہہ دیو۔ کہنے لگے نہیں ہو سکتا، اللہ دے خلیل دا حوصلہ بلند ہو گیا تے قوم پھر بھی کہنے لگی بچ گیا۔ آدر دی اتے ابراہیم علیہ السلام دے اتے پھر انہ دے باپ دے اتے بڑا قوم نے بوجھ پایا کہ یا تے اپنے بیٹے نو سمجھا لے یا کرو کر دے۔ اللہ دے خلیل نو پھر باپ نے کی کیا، ابراہیم جے میرے گھر رہنا عقیدہ چھڑ دے، تے جے عقیدہ رکھنا تے میرا گھر چھڑ دے۔ اج رب دے خلیل نے سامان بدیا اور کس حالت دے اندر کرو نکل رہا نے، ربا تیری بے نیازی تو قربان جائیے کہ میں اپنے نبیوں دا امتحان لیا ہے، رب دا خلیل کرو نکل رہا ہے، بیوی نال ہے تے اللہ دی مرضی 80-85 سال دی عمر ہو چکی ہے، اس مالک دیاں مرضیاں کہ اللہ دی ذات نے اولاد والی نعمت کو محروم رکھے ہے، اولاد نہیں دیتی، کرو کر دیتے گانے۔ تے جناب ابراہیم علیہ السلام باپ نے سمجھیا انہیں جانا کدھر ایتھے ہی رہے گا، کسے رشتہ دار نال بھی سر کوئی نہیں، اللہ دے خلیل کرو نکلے تے باپ کہنے لگا الہ این یا ابراہیم، ابراہیم کدھر کتھے جا رہے ہو، کدھر دا پروگرام ہے؟ تے رب دے خلیل دا جواب دیکھو، اگوں جواب کی دیتا ہے، ابا جی مینوں بھی کوئی پتہ نہیں، انی ذاہب الی ربی، میں تے اپنے رب دی طرف جا رہا، رب جانے تے میرے گھر دا ٹھکانہ بنانا جانے، پتہ مینوں بھی نہیں میں کتے جانا ہے، میرے رب نو علم ہے، میں اپنے رب دی راہ تے کرو نکل گیا۔ اور پھر ویکھ لو جس خلیل نے اللہ دی توحید واسطے اپنے گھر نو چھوڑیا ہے، والدین نو چھوڑیا ہے، تے رب نے پھر او گھر دیتے نے، او گھر بنوائے نے جتے بندہ ایک نظر نال ویکھ لوے رب ساری زندگی دے گناہ معاف فرما دیتے ہیں۔ بیت اللہ ایک نظر پہ جائے، اللہ جڑے جا رہے نے انہاں دا جانا قبول فرما لے، اللہ جڑے نہیں گئے اسباب تیرے کول نے، ساڈے کول تیری قدرت اللہ بڑی وسیع ہے، اسباب دی اسی محتاج ہاں، ربا اسباب دی تیری ذات محتاج نہیں، ساڈے واسطے بھی اسباب اللہ پیدا فرما، اسی بھی تیرے کر دیاں زیارتاں فرمائے کریے جا کے۔ تے کہنے لگے انی ذاہب الی ربی، ابا جی میں اپنے رب دی طرف جا رہا، پتہ مینوں بھی کوئی نہیں، سیہدین اللہ پہ میری رہنمائی کرے گا۔ تے رب نے کنی رہنمائی فرمائی، اللہ نے کر او دیتا بیت اللہ بنوایا، جنوں دیکھن نال ساری زندگی دے پاپ ختم۔ جڑا بندہ گناہ کر کر کے تھک گیا اللہ دے گھر دی زیارت کر لوے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ گناہاں تو انج بری کر دینے جے میں پیدائشی طور تے بچہ گناہاں تو بری ہوندا ہے۔ کی مسئلہ دسیا رب نے، اللہ دا دروازہ نہ چھڈیا جے، نہ چھڈیا جے رب دا دروازہ، غربت آوے تاں وی اوتھے ہی رہنا، مال آ جائے تاں وی اوتھے رہنا، صحت ہوے تاں وی اودے دروازے تے، بیماری آ جائے تاں وی اودے دروازے تے، اولاد نہیں ملی لیٹ ہو گئی ہے تاں وی اودے دروازے تے جے رب نے اولاد دے دیتی ہے پھر بھی اودے دروازے تے۔ اللہ دے نے اب بندیا ساری زندگی میرے دروازے تے رہی تے کام تیرے سارے میں رب رحمان آپ ہی کر دیاں گا، جے میں رب دے خلیل تے رب نے رحمتاں فرمائیاں۔
فرمایا میرے دروازے تے پکے ہو جو کدے بھی کوئی تکلیف تے پریشانی تواڈے ذمے نہیں رہے گی، رب ہر چیز تو بری فرما دے گے۔ اللہ تبارک و تعالی عقیدہ توحید نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔